حق رویا حق دی خاطر تے پھر بھی مار دیتے. آؤ واپس حضور دا دین ہوئے. ہاں نجے کاریاں تے درکنار, انہاں دیاں یاشیاں بدکاریاں تے درکنار. 36 لاکھ مربع میل دا حکمران ہوئے تے بیت المقدس دی فتح واسطے جاوے تے 36 پیوند کرتے نو بھی لگے ہون. ہاں اے صرف حضور دا دین ہے. ہاں جی یہ حضور دا دین ہے. عمر بن عبدالعزیز ہوئے, بادشاہ دی دھی نکاح وچ ہوئے, بادشاہ دیا دھیاں ہون, 8 صوبے وچوں زکات واپس آ جائے. یہ صرف حضور دا دین ہے کائنات وچ. واپس آؤ حضور دے دین دی طرف. رسول اللہ دا دین ہوئے گا تے نہ وکالت نامے, نہ مچلکے, نہ جناب ججاں دیاں فیساں, نہ تھانے داراں دیاں بدماشیاں یعنی چلن گیاں, نہ غلط پرچے کٹے جان گے, نہ کسی دی طرف انگلیاں کوئی کرے گا. این جناب کسی نے انہیں پتہ آگے حضور کا دین کھڑا ہے. عید و قوت حافظ یک دیگرن, کائنات زندگی را محورن. اقبال کہنا قرآن اور تلوار ساتھ ساتھ. قرآن اس لیے تاکہ تلوار کو ظلم پر نہ چلنے دے, اور تلوار اس لیے تاکہ قرآن کا راستہ صاف کرے. بس کائنات صرف کائنات ایک کوئی بات ہے, ہس دین مصطفیٰ دین حیات. جے چاہندے ہو زندگیاں تے عزت نال زندگیاں چاہندے ہو, تے چاہندے ہو تے بادشاہ بھی سر جھکا کے جیون. جے چاہندے ہو تے غریب دے گھر چولہا نہ چلے تے بادشاہ دے گھر بھی نہ چلے. جے غریب روٹی کھاوے تے پھر بادشاہ بھی کھاوے. جے غریب گھیو نہ کھاوے تے عمر بھی گھیو کھانا چھڑ دے وے. جے چاہندے ہو یہ گلاں تو پھر صرف حضور دا دین نے. واپس آؤ حضور دے دین دی طرف. پھر اکھ چک کے بھی قابل تو زنانی چلے, قابل تو سونے دا تھاڑ رکھ کے شیر شاہ سوری دے زمانے تے دلی تک کوئی بندہ میڑی اکھ اس زنانی وال نہ ویکھے. تے گھروں نکل دیاں لوگ کڑے گن پوائنٹ تے عورتاں دے کڑے سونے دے لال ہون. تے پھر ایک طرف ایک گل نے, ایک طرف قابل تو زنانی چلے تے دلی تک غیر کوئی بندہ انہوں اکھ پٹ کے نہ ویکھے, سونے دا تھاڑ سر تے رکھ کے چلے, جنگلاں وچ چلے تے ڈاکو نو نہ پون. تے پھر چاہندے ہو تو پھر یہ صرف حضور دا دین ہے. جے چاہندے ہو کہ بادشاہ نو ایک مائی آئی نا جدو ایتھے بلوچستان تے اودیاں بکریاں گم ہو گئیاں تے محمود غزنوی نو کہن لگی بکریاں میریاں گم ہو گئیاں. تے محمود غزنوی کہن لگا مائی اتنی وڈی سلطنت ہے, ہن میں تیریاں بکریاں میں تلاش کرنیاں. اور مائی اور سوٹی جڑی چل رہی سی نا, وہ سوٹی لے کے محمود غزنوی دے سر تے مارن لگی. محمود غزنوی اگے نسیا, پیچھے پیچھے وہ مائی سوٹی لے کے نسی. انہیں کیا کمینیا, جتنی سلطنت دی خبر رکھدا پھر اتنی ہی رکھ, پھر چھڑ دے, باقی سلطنت تیرے کو نہیں ہو سکتی. جی میریاں بکریاں تو نہ لیا سکتا تو پھر اور کرنا کے وے کائنات. تے محمود غزنوی پھر رک گئے سی, جب تک مائی دیاں بکریاں دے قلعے تے بن کے نہیں سی گیا, پھر غزنی واپس نہیں سی گیا. جے چاہندے ہو کہ بادشاہ بھی ایک اگے لگ کے نس پوے مائی دی ڈنڈے دے ڈر کولوں, تو پھر یہ صرف حضور دا دین ہے, اور کائنات وچ کوئی نہیں. واپس آؤ زاں کے ملت را حیات از عشق اوست, اور برگو سازے کائنات از عشق اوست. اقبال کہندا جو امت مسلمہ اتنے جانا چاہتی تو دا ایک کوئی طریقہ ہے کہ حضور نال ٹوٹ کے پیار کرو. جتھے بھی بیٹھو تو کہو حضور کی بات کر رہے, کیا باتیں کرتا ہے. ہاں جی حضور کی بات سنا, رسول اللہ کی ادائیں سنا, حضرت فاروق اعظم کی ادائیں سنا, صدیق اکبر کی ادائیں سنا, ہاں جی حضرت عثمان غنی کی ادائیں سنا, حیدر کرار کی ادائیں سنا, عمر بن عبدالعزیز کی بات کر, ہاں جی اورنگزیب عالمگیر کی بات کر, قطب الدین ایبک کی بات کر, ہے نا, شیران دیاں گلاں سناؤ, حضور دے غلاماں دیاں گلاں, داتا صاحب کی بات سناؤ, میر علی شاہ کیویں آیا کانے دے مقابلے, اے سناؤ مجدد الفسانی جہانگیر دے مقابلے کیویں گئے, اے سناؤ امام اعظم جیل وچ کوڑے کیویں کھادے, اے گل کرو احمد اللہ شاہ مدراسی دا سر کٹ کے انگریزاں دہلی دی چاندنی چوک وچ لٹکا دیتا. 8 دن مولانا دے سر وچ خون بہندا رہیا, وہ کیوں بہندا رہیا. ہاں جی پھانسی دے پھندے ویکھ کے بھی ساڈے بزرگاں نے نعتاں پڑھیاں. مولانا سید کے فیت علی کافی دے جسم تے استریاں پھیرن تو بعد مرچاں تے نمک بھر دیتا, پھر مولانا کیا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا, پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. حضور کی بات کرو, حضور کے دین کی بات کرو, رہے گا یوں ہی ان کا.